جدوں حکم آیا رب دا حضرت سلیمان علیہ السلام نے اپنا لشکر نال لیا جا کے سمندر دے کنارے تے ڈیرا لایا جدوں سمندر دے کنارے تے ڈیرا لایا ہن حکم دا انتظار کردے نے دوسرا حکم کدوں آوے ایتھے میرا پیر باہو بولیا اے آ فرماندے نے اے تن رب سچے دا حجرا وچ مار فقیرا وطنا کر ملتے خواجہ خضر دی تیرے اندر آب حیاتی عشق دا دیوان ہو یارا بال ہنیرے مطلب جے وستے کھڑاتی ہو وقت میں قربان تنہا جنا حق دی رمز پچھاتی ہو رب دیا بندیا ذرا ہاتھ چک کے بول سبحان اللہ کوئی خطرہ نہیں کوئی خوف نہیں جدوں رب اپنے رنگ دے اپنے نور دے رنگ وچ رنگ چھڑدا ہے اللہ رب العالمین دا قرآن سچا قرآن تے چلن والے سچے قرآن نال پیار کرن والے سچے قرآن تے جانا قربان کرن والے سچے اس واسطے تے رب سونا اپنے پاک قرآن وچ فرماندا ہے اللہ فرماندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم رب دیا سمندر وچ غوطہ مار جدوں آپ نے ایک جن نو حکم فرمایا جا سمندر وچ غوطہ مار جدوں جن بار آیا آپ نے فرمایا بلیا کوئی شے لبیا
کوئی شے نظر آئی؟ عرض کردا لاجپالا کوئی شے مینوں نظر نہیں آئی۔ عرض کیتی مولا کوئی شے مینوں اس سمندر وچ نظر نہیں آئی۔ اللہ رب العالمین نے فرمایا کام حکمت والا ہے، اینو کڈن واسطے بھی کسے جن دی اتنی طاقت نہیں۔ فرمایا اپنے کسے درویش نو کہے سمندر وچ غوطہ مار۔ آپ نے حضرت آصف بن برخیا نو فرمایا جڑا آپ دی سلطنت دا وزیر ہے، آپ نے فرمایا نالے وزیر نالے رب دا فقیر ہے، آپ نے فرمایا بیلیا جا سمندر وچ غوطہ مار۔ جدو غوطہ ماریا سمندر وچ بڑا وڈا محل ویکھیا جیدے 4 دروازے نے، چارے کھلے نے، پانی دا ایک بھی قطرہ سمندر دے اندر جیڑا محل ہے او دے وچ نہیں جا رہا۔ وچ ویکھیا ایک نوجوان منڈا بیٹھا ہے، نوجوان ایک لڑکا بیٹھا ہے۔ آپ نے فرمایا بیلیا کنا عرصہ گزرے آئی، اس قبے وچ آیا، اس گنبد وچ آیا، اس محل وچ آیا، عرض کردے سونیا مینوں 4400 سال دا عرصہ گزرے آئے۔ آپ نے فرمایا ایتھے کیویں آیا ہے؟ عرض کردہ لاجپالا میں 70 سال ماں دی خدمت کیتی، 70 سال ماں دی خدمت کیتی، 70 سال بابے دی خدمت کیتی، اپنے ہاتھ نال روٹی کھواندا رہیا، اپنے ہاتھ نال جتیاں صاف کردا رہیا، خدمت کردا رہیا۔ جدوں میری ماں دا ویلا تے میرے بابے دا دنیا تو ویلا جان دا نیڑے آیا، میرا بابا دعا کردا ہے، میری اماں دعا کردی ہے مولا میرے پتر دی عمر نو اینا لمبا کر دے جنی عمر حضرت خضر علیہ السلام نو دتی آ۔ بابے دعا کیتی مولا، میری ماں تے بابے دعا کیتی مولا ساڈے پتر نو اوتھے رکھی جتھے ابلیس نہ آوے۔ آپ نے فرمایا روٹی کتھوں آندی ہے؟ بس میں نیت کرنا وا اللہ رب العالمین عطا فرما دیندا ہے میں کھا لینا وا۔ رب دیا بندیا جدوں ماپیاں دیاں دعاواں پیچھے ہون، جدوں ماپیاں دا پیار ہوے، جدوں ماپیاں دی شفقت ہوے، بندہ کسے میدان وچ جاوے تے ہار نہیں سکدا، بندہ جتھے بھی جاوے بندے نو کنڈ نہیں لگ سکدی۔ اسے واسطے کسے نے فرمایا ماں ورگا کتے پیار نہیں لبنا، ماں ورگا کتے پیار نہیں لبنا، ماں ورگا کتے پیار نہیں لبنا، اے سودا دوجی وار نہیں لبنا، ماں ورگا۔ بڑی مہربانی جنوں آندا ہے او پڑھ لوے، ایک بار اپنے اپنے ہاتھ چکیا جے مینوں پتہ لگے میں مردیاں وچ نہیں بیٹھا، میں زندہ بندیاں وچ بیٹھا ہاں۔ بڑی مہربانی اپنا اپنا ہاتھ چکیا جے ذرا اپنا اپنا ہاتھ چک کے پڑھ لو ماں ورگا کیتے پیار نہیں لبنا، ماں ورگا کیتے پیار نہیں لبنا، سودا دوجی وار نہیں لبنا، ماں ورگا کیتے پیار نہیں لبنا، ماں ورگا۔ اونا بیٹیاں کولو پوچھو جنہ دیاں ماواں ٹر گئیاں، اونا بچیاں کولو پوچھو جنہ دے والدین بچپن وچ ہی ٹر جاندے نے۔ جدوں عید دا دہاڑ آوندا ہے کوٹھیاں تے چڑھ چڑھ کے تکدیاں نے میرا بابل آوے گا، میری اماں آوے گی۔